والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون وقال في مقام آخر إنما يخشى الله من عباده العلماء صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے پڑھو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا مکین قلوب المؤمنین میں نے در رسول پہ سر کو جھکا دیا میں نے در رسول پہ سر کو جھکا دیا میں نے در رسول پہ سر کو جھکا دیا میرا نصیب میرے نبی نے جگا دیا میرا نصیب میرے نبی نے جگا دیا میں نے در رسول پہ ایسا سخی ایسا غنی اور کون ہے ایسا سخی ایسا غنی اور کون ہے
سلطان بنا دیا مل کے پڑھ لو منگتا جو آیا مانگنے سلطان بنا دیا منگتا جو آیا مانگنے سلطان بنا دیا میں نے در رسول پہ قربان جاؤں یا نبی تیرے مقام پر قربان جاؤں یا نبی تیرے مقام پر تو نے تو پتھروں کو بھی پتھروں کو بھی کلمہ پڑھا دیا تو نے تو پتھروں کو بھی کلمہ پڑھا دیا میں نے در رسول پہ سرشار کر دیا مجھے بے خود بنا دیا سرشار کر دیا مجھے بے خود بنا دیا اے چشم یار تو نے اے چشم یار تو نے مجھے کیا پلا دیا اے چشم یار تو نے مجھے کیا پلا دیا میں نے در رسول پہ مانگا نیازی میں نے صدقہ حضور کا مانگا نیازی میں نے صدقہ حضور کا میرے خدا نے میری طلب سے سوا دیا میرے خدا نے میری طلب سے سوا دیا میں نے در رسول پہ سر کو جھکا دیا میرا نصیب میرے نبی نے جگا دیا میرا نصیب میرے نبی نے جگا دیا حمد و صلاۃ و بعد میرے واجب الاحترام بزرگوں دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ بے نیاز مولا دی بے کس پناہ دے اندر عاجزانہ فریاد ہے اللہ جل مجدہ بندہ نے چیز دے دل دماغ اور زبان نگاہنوں غلطی خطا تو محفوظ فرمائے حق بولن دی حق سنن دی حق تے جین دی حق تے مرن دی توفیق عطا فرمائے حضرات محترم اج دے جمعۃ المبارک دے خطبے دا عنوان اور موضوع دا نام ہے عظمت علماء کرام
اور اس موضوع نو بیان کرن دا مقصد اور ضرورت بیان کرن تو پہلے بطور تنبیہ ایک بات عرض کر دے ماں. جس وقت کوئی بھی بندہ، کوئی مقرر، کوئی واعظ، کوئی خطیب کوئی بھی مسئلہ بیان کرتا ہے تو وہ اپنی ذات واسطے نہیں کرتا. ان کا مقصد اپنی ذات نہیں ہوتی، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم آپ دے دین دے جو علماء نے انہاں دا فرض، انہاں دا مقصد اور انہاں دے بارے حسن ظن یہی ہے کہ جدوں بھی وہ بات کرن گے نا تو انہاں دا مقصد، مطلب، مدعا ایک ہی ہے، اصلاح امت دی اصلاح. کئی بندے جس وقت علماء دی شان بیان کیتی جائے تو سمجھ دینے کہ شاید اپنی شان بیان کر رہے ہیں. وہ بالکل کروڑ میں حصے دانا کروڑ میں حصہ بھی، یہ بالکل سمجھنا نہیں کہ اپنی شان بیان کرنا مقصد ہے. اور ویسے بھی عالم دین دا مقام بہت زیادہ ہے. وہ انشاءاللہ میں عرض کراں گا. تو میں علماء دا خادم ہاں، ایک ادنا جا طالب علم ہاں. اللہ کرے مینوں علماء دا ساتھ اللہ نصیب فرما دے، اور اللہ علماء دی محبت لے کے دنیا تو جان دی توفیق عطا فرمائے. ہن میں عرض کرنا کہ ان دی ضرورت کیوں پیش پئی آئی. مینوں کچھ احباب نے، کچھ دوستاں نے کافی دیر پہلے دا ایک کیا محبت دا اظہار کیتا، خواہش دا اظہار کیتا جی علماء دی شان دے حوالے نال تسی کو بیان کرو. تو میں ڈردا ہی نہیں سا کردا بھی، کیونکہ بندے سمجھدے نے بھی شاید اپنی شان لگ پیا بیان کرن. لیکن ہن چونکہ ایک کرنٹ موضوع ہے، ایک ویڈیو وائرل ہے سوشل میڈیا تے، الیکٹرانک میڈیا تے. سانوں اس ویڈیو دا ذکر کرن دی ضرورت نہیں، ہر بندہ جاندا ہے کہ میں کس ویڈیو دی بات کر رہا. ایک نام نہاد مفتی دے بارے ایک ویڈیو منظر عام تے آئی. حالے وہ پرانی نہیں ہوئی کہ ایک اور نام نہاد مفتی دی ویڈیو منظر عام تے آ گئی. سانوں انہاں دے نال کوئی سروکار نہیں، میں نہ دی حمایت کرنا، بلکہ ساڈا اعلانیہ طور تے موقف ہے کہ جیڑا بندہ بھی برائی دا مرتکب ہوئے، وہ چاہے کوئی نام نہاد مفتی ہوئے، چاہے کسی مدرسے دا محتمم ہوئے، چاہے کسی جامعہ دا ناظم اعلیٰ ہوئے، چاہے کسی مدرسے دا استاد ہوئے، چاہے کسی مسجد دا امام ہوئے، کسی مسجد دا خطیب ہوئے، یا کسی یونیورسٹی دا لیکچرار ہوئے، ماسٹر ہوئے، پروفیسر ہوئے، اگر کوئی بھی بندہ کسی برائی دا ارتکاب کردہ ہے تو انہوں شرعی سزا دیتی جانی چاہیے. ساڑی طرف انہوں لٹکا دیو سانوں کوئی پرواہ نہیں، کیونکہ جدوں انہیں اسلام دا پاس نہیں رکھیا، شریعت مطہرہ دیاں تجیاں اڑا دیتیاں تے سانوں اس بندے نال کوئی ہمدردی نہیں ہے. ساڑی ہمدردیاں انہاں بندیاں دے نال نے جنہاں نو دین دا درد ہوئے اور جنہاں نو مسلمانہ دیاں عزتاں دا پاس ہوئے. میں بالکل اس بندے دی حمایت دے اندر نہیں بولاں گا، لیکن اس بندے دی آڑ دے اندر، اس بندے دے اس فعل شنی دی وجہ تو ان دی آڑ لے کے خبردار کوئی بندہ حق دے علماء دے خلاف بک بک کرے یا مدارس دے خلاف اپنے اندر دی خباستاں باہر کڈے اور اے جناب ٹی ویاں تے بہ کے، چینلاں تے بہ کے، موڑاں تے بہ کے
یہ اگر کوئی بکواس کرے گا جی مدارس بند کر دینے چاہیے نے، او جی مولوی ہوندے ہی ہو جانے، مولویاں دے کم ہی یہ نے، تے پھر اسی ضرور میدان دے اندر آواں گے کہ ایک بندے دی غلطی دی وجہ تو پورا ادارہ گندا نہیں ہوندا، پورے شعبے نو غلط قرار نہیں دیتا جانا چاہیے دا۔ جندہ گناہ ہے انہوں کیفر کردار تک پہنچاؤ، انہوں منطقی انجام تک پہنچاؤ، اسی تو اڈے نال ہاں۔ لیکن یہ بھی بات عرض کرانگا یار جے مولوی برائی کردہ ہے تو انہوں اینا چک دیں دیو۔ میں چند دن پہلے اس واقعے تو بعد ایک بندے دا بیان سن رہا سا، وہ اپنے اندر دی خباست دا اظہار کر رہا سی جی بس انہوں وقت آگیا ہے، مدارس انہوں بند ہو جانا چاہیے ہے، اینا مدرسیاں نو تالے لا دینے چاہیے دینے، اینا بچیاں نو مولویاں تو دور رکھنا چاہیے ہے۔ یہ بہت بڑی سازش سیلاب آ رہا ہے ساڈے وال سازشاں دا، اور سانو اینا تو بچنا چاہیے ہے، اور یہ کسی بھی سازش دا حصہ بنن تو سانو محفوظ رہنا چاہیے۔ فقط اپنے لوگاں دی اصلاح واسطے اس موضوع دا میں چناؤ کیتا ہے، انتخاب کیتا ہے، اللہ کرے ساڈے لوگاں نو میری بات سمجھ آ جائے، اور جو میرا مقصد ہے اللہ کرے وہ مقصد ساڈا حل ہو جائے۔ مسلمانوں، اللہ پاک قرآن پاک دے اندر فرماؤندا ہے کل اے محبوب نہ لوگاں نو فرما دیو حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون، سونیا انہاں نو فرما دیو جیڑے عالم نے تے جیڑے جاہل نے کیا برابر ہو سکتے ہیں؟ کیا برابر ہو سکتے ہیں؟ تے اے استفہام انکاری ہے، جن دا مطلب ہے اللہ فرماؤندا ہے سونیا کدی برابر نہیں ہو سکتے، کدی بھی برابر۔ ایک پاسے عالم دین ہوئے، ایک پاسے جاہل بندہ ہوئے تو اپنی خباستان دا اظہار کردہ رہے تے بالکل عالم دین دا مقابلہ نہیں کر سکتا۔ دوسرے مقام تے اللہ پاک نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ، فرمایا کہ اے لوگو اگر تسی خود نہیں جان دینا تے علماء دے کل جاؤ، انہاں کل جا کے پوچھو۔ اللہ پاک علماء دے کل جان دا حکم دے رہے ہیں، اہل ذکر دی بارگاہ دے اندر اللہ بھیج رہے ہیں۔ تے کتنا بدبخت ہو بندہ جیڑا ایک کہے جی ان ٹائم آ گیا ہے جی ہونے نہ تو پیچھا ہو جانا چاہیے ہے، تو کیڑے پاسے لے کے جانا چاہنا ہے، دین کنہ کو حاصل کرنا چاہنا ہے؟ اگئی ساڑھا تے علمیہ بن گیا ہے، عالم دین گل کرے نا تے اسی انہوں ایڈا گول دے ہی نہیں ہے، تے پیر جاہل ہوئے او کو گل کردہ ہے تے پمیں او کفر ہی باقدہ ہے نا، اسی آنے نہیں ساڑھے پیر دی گل لگے بس بھئی علماء جو مرضی کر دے رہے ہیں۔ اور پھر حال ساڑھا ہے ایک پاسے تسی کوئی سٹنڈر دا عالم دین لے آو ان دا جلسہ کراؤ تے دوجے پاسے کسے کنجری دا مجرہ لوا دیو، کسے کنجر دا جناب تھیٹر لوا دیو، تے پھر تسی خود ویکھ لیا جی بھی لوگ علماء والی سائٹ تے بہتا جاندے نہیں یا کنجرہ والے پاسے زیادہ جاندے۔ بات سمجھا رہی ہے؟ علماء سارا سال ٹی ویاں تے بے کے بیان دین تے کوئی رولا نہیں، رمضان دا مہینہ جناب ایک مہینہ وہ جتنے ایکٹر نے، جتنے جناب فنکار نے، جننے گلوکار نے وہ آ جاندے نے، سارا سال انہوں نے کنجرخانہ کیتا ہوندہ ہے، اور رمضان دا مہینہ آکے تو سانو دین دس رہے نے تے اسی انہوں کو دین لے رہے ہیں، جڑے خود شاید دین دی دال تک بھی نہیں پہنچے، اسلام دے الف تک وہ بندے نہ پہنچ سکے، شریعت دی شین دا پتہ نہیں ہے، تے انہوں کو سے جا کے دین سکھاں گے۔ اور تیسرے مقام تے اللہ پاک فرماؤندہ ہے وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا، اللہ فرماؤندہ ہے اس بندے نالوں ود کے چنگی گل کندی ہو سکتی ہے جڑا اللہ دی طرف دعوت دے رہے ہیں، اللہ دی طرف بلا رہے ہیں، اندھے تو ود کے کسے دی چنگی گل ہو سکتی ہے؟ نہیں ہو سکتی، اللہ فرما رہا ہو ہی نہیں سکتی۔ چوتھے مقام تے اللہ پاک نے فرمایا انما یخش اللہ من عبادہ العلماء، اتھے اللہ نے حسر فرمایا ہے۔ حسر دا مطلب ہوندہ ہے اللہ نے فرمایا ہے کہ جے میرے کولوں کو ڈرن والے لوگ نے نا میرے بندیاں دے وچوں تے فرمایا وہ صرف علماء نے، وہ صرف مطلب تسی نہ ترجمہ پڑھ سکتے ہو
کوئی بندہ کہے بھی ویکھو پھر وچوں جی اپنی تعریف، میں پہلے عرض کیتی ہے بھی اس غلط فہمی نوں تے بالکل اپنے دل دے اندر جگہ بھی نہیں دینی۔ اصلاح امت میرا مقصد ہے اور اپنے لوگاں نوں اس گناہونی سازش دا حصہ بچن تو محفوظ کرنا میرا مقصد ہے کہ کتی اسی انجانے دے اندر چوک چے بہ کے حمام چے بہ کے کتے نہ علماء دے خلاف ایسی گل نہ کر بئیے کہ ساڑی زندگی دے تمام جڑی جمع پونجی ہونا وہ تباہ و برباد ہو جائے۔ اور کنہ علماء دی گل کر رہے ہیں انہاں دی نہیں کر رہا میں کہ جنہاں نے وہ کم کرتوت کیتے انہاں دی بات میں نہیں کر رہا، اور نہ ہی اسی ایسے بندے نو عالم دین ماننے ہیں کہ جڑا بندہ کسی دی عزت دا ہی سانجا نہیں، کسی دی عزت دا ہی پاسدار نہیں ہے۔ کہ اللہ پاک نے جس امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھا گیا کہ حضور جڑا بندہ اغلام بازی کردہ ہے دی سزا کی ہے؟ آپ نے فرمایا کہ سزا اس جرم دی ہوندی ہے جڑا جرم ہوئے تے بندہ جرم کر کے انسانیت دے کٹہرے دے اندر رہندہ ہوئے تے فرمایا یہ ایسا جرم ہے لواتت کہ بندہ انسان ہی نہیں رہندہ ہو جانور دے لسٹ دے اندر شامل ہو جاندے۔ فرمایا کہ اندی تے سزا اس جرم دی سزا ہے کہ جنہوں جرم شریعت نے آکھیا ہے اور بندہ بندہ روے تے فرمایا لواتت تے ایسا جرم ہے بندہ انسان دے کھاتے جو ہی باہر نکل جاندے، وہ تے جانوراں نالوں بدترین ہو جاندے۔ ایسے بندے نو نہ میں عالم دین کہاں گا نہ ان دی شان بیان کراں گا، میں ان علماء دی گل کر رہا ہاں کہ جنہ دے بارے اسی اے ہو جائے لوگاں دی آڑ دے اندر جنہ دے خلاف بولنے ہیں انہاں دی شان بیان کر رہے ہیں۔ تو اللہ پاک فرماؤندہ ہے کہ میرے بندیاں وچوں جے کو میرے کولو ڈر دے نے تو صرف علماء نے۔ اور پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا کہ علماء دی شان عالم دین دی فضیلت ساری دنیا دوتے تمام دنیا دے لوگاں دوتے انجے کا فضلی علی الانبیاء فرمایا جی میں میری فضیلت سارے نبیوں دوتے ہوئے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمانے علی شان سرکار نے فرمایا فقیہ واحد اشد علی الشیطان من الف عابد او کما قال سرکار نے فرمایا ایک عالم دین کو لو اے شیطان جڑا ہے نا شیطان انہا 1000 عبادت گزار کو لو نہیں ڈردا، کوئٹا 1000 نمازی کو لو نہیں ڈردا، جناب 1000 تہجد گزار کو لو نہیں ڈردا، جنہ شیطان ایک عالم دین کو لو ڈردا ہے جو بندے دا پتر عالم دین ہو گئے تھے۔ عالم دین کو لو جتنا ڈردا ہے فرمایا انہا 1000 عبادت گزار کو لو بھی نہیں ڈردا۔ تو سرکار نے فرمایا جس بندے نے عالم دین دی زیارت کی تھی فرمایا انجے جمیں انہیں میری زیارت کر لی۔ فرمایا جڑا عالم دین دی مجلس دے اندر بیٹھا عالم دین دی محفل دے اندر بیٹھا فرمایا انہوں اللہ اینا اجر عطا فرمائے گا کہ جی میں وہ میری محفل دے اندر بہ گیا ہے، کیونکہ فرمایا علماء انبیاء دے وارث نے، علماء نبیاں دے وارث نے۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت ہے، ایک جنازہ آ گیا آپ پڑھان واسطے چلے گئے، جدو جنازہ لگے نا پڑھان تو ویکھیا کہ اس بندے دا کفن ہل رہا ہے، اس بندے دا کفن ہل رہا ہے حرکت کر رہا ہے۔ وہ دا کفن جس ٹائم کھولیا گیا تے وچ ویکھیا کہ بہت بڑا سپ اندر ہے جڑا اس بندے نو ڈنگ مار رہا ہے، بندے بھجے بھی انہوں ماریے، جدو لگے نا مارن تو سپ بول پیا کہنے لگا اللہ دے بندے ہو مینوں کیوں مار دے جے، مینوں کیوں مار دے جے، میں جان بوجھ کے تے نہیں آیا، میری تے ڈیوٹی رب نے لائی ہے تے جے تساں کوئی شکوہ شکایت کرنا ہے تے رب نال کرو، میں تے حکم دا بندہ میں تے مامور من اللہ ہاں، میں آپ نہیں آیا مینوں اللہ نے بھیجیا ہے، مینوں نہ مارو۔ تو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پوچھا کہ اے سپا انہوں یہ سزا مل کیوں رہی ہے اس بندے نے؟ چلو قبر دے اندر جا کے مل دی، قبر بند ہو جاندی، لوگاں تو اوجل ہو جاندہ نظران تو لوگاں نو پتہ نہ لگدا، ایسا اندہ کیڑا جرم سی کہ اللہ پاک نے لوگاں دے سامنے سزا دے دی تھی اس بندے نے؟
انہیں کہا جی 3 جرم سن اندے. کنے جرم سن؟ 3 جرم سن. فرمایا کیڑے؟ کہنے لگا پہلا جرم سی کہ تے زکات فرض ہوندی سی تے ادا نہیں سی کردا. توجہ کرے ہے توجہ جی. ہاں جی ساڈے تے بھی زکات فرض ہوندی ہے ساڈے تے, عشر ساڈے تے لازم ہوندا ہے, لیکن اسی حساب لانے ہاں بھی یار جے انہاں دتا تے گھاٹا بڑا پے جانا. لیکن یہ تے کدی سوچیا ہی نہیں بھی جے جنہ کو دتا ہے رب نے, جے رب بھی نہ دیندا تے اسی رب دا کی بگاڑ لینا سی. اللہ دی مہربانی نال ہی ہے نا. جے عشر مطلب 100 من کنک آئی ہے تو اسی حساب لانے ہیں بھی یار اندہ جڑا ہے نا اینا عشر بندا ہے تے میری تے اینی کنک کٹ جانی تے نہیں بھی میں نہیں دینی. تے اسی جے وہ تھوڑا جے اللہ سوچ عطا فرما دے تے سوچئے بھی جے 100 من بھی نہ آندی تے پھر وہ اسی مطلب اللہ نال کوئی جا کے لڑائی کر لینی سی. اللہ دا شکر ادا کریے 100 من آ گئی تے جے آج 100 من آئی ہے تے اللہ دا حق ادا کران گے تے اگلے سال انشاءاللہ وہ 150 من ہوئے گی, 80 من نہیں ہوئے گی. انہا یقین بھی ہونا چاہیے. عرض کیتی حضور پہلا جرم اندہ ایسی زکات نہیں سی ادا کردا جبکہ زکات اندے تے فرض ہوندی سی. ٹھیک ہے. دوجا جرم ایسی کہ اذان سندا سی لیکن نماز نہیں سی پڑھنا ہوندا. اذان سندا ہے سی لیکن نماز نہیں سی پڑھدا. تے تیجا جرم حضور تیجا جرم ایسی کہ علماء دے نال نفرت کردا سی, علماء دے نال بغض تے عداوت تے دشمنی رکھدا سی. تے انہاں 3 جرماں دی وجہ تو اللہ پاک انہوں یہ سزا دے رہے ہیں کہ اندے رشتہ دارانوں بھی پتہ لگ گیا ہے, بیلی یارانوں بھی پتہ لگ گیا, معاشرے نوں پتہ لگ گیا, محلے والیاں پتہ لگ گیا کہ اس بندے نوں اللہ نے سزا دیتی ہے. حالانکہ بندہ قبر دے اندر چلا جائے نا تو اتھے ایک معاملہ اوجل ہو جاندہ ہے, لیکن اس بندے دی کی مطلب عزت رہ جاندی ہے کہ جنہوں سزا لوگاں دے سامنے دیتی جائے. حضرت کعب احبار رضی اللہ تعالیٰ عنہ, اور میں جڑی بات پہلے عرض کیتی ہے کہ وہ لوگ اپنی آخرت دے بارے سوچن کہ جڑے علماء دے خلاف زہر فشانی کر رہے ہیں, کسے برے بندے دی آڑ دے اندر, ایک غلط بندے دی آڑ دے اندر صحیح علماء نو غلط کہنا یہ کوئی عقل مندی نہیں ہے. مدارس نو بند کر دیو جی, کیوں اے جرم یونیورسٹیاں دے اندر نہیں ہوئے, ایسے جرم سکولان دے اندر نہیں ہوئے, ایسے جرم اکیڈمیاں دے اندر نہیں ہو رہے نے. لیکن کسے چینل والے نو توفیق نہیں ہوئی کہ اے گل کرن جی سکول بند کر دیو, اے نہیں بولے آ کہ یونیورسٹی بند کر دیو, کالج بند کر دیو. لیکن جدوں مدرسے دے بارے گل آئی تو پھر ہر بندہ ہی بک بک کر رہا ہے. یہ دا مطلب ہے کہ گل وچ ہو رہے, بابا جی فرماؤندے ہوندے سن کہ گل وچ ہو رہے پیڑا ہور تے پھکیاں ہور نے, انہاں نو درد کوئی اور اٹھ رہے ہے کہ اے علماء جڑے نے اے تے ساڈیاں جو موجاں لگیاں نے انہاں نو ختم کر رہے نے. وہ جنہ کنجریاں دے خلاف مولوی نے فتوے دیتے تے آج وہ بڑیاں جناب دلیر ہو گئیاں, انہاں کہہ لے ساڑھے خلاف فتوے دیندہ سی تے آج خود پھنس گیا ہے کہ نہیں پھنس گیا. مطلب گل یہ کہ وہ اندر دا زہر باہر آیا کہ آج علماء دی مخالفت صرف اس واسطے آ کہ سانو حق دا راہ دس دے نے, سانو بے حیائی تو ڈک دے نے. ساڑھے استاد محترم ایک مثال بیان فرماؤندے ہوندے سن, وہ فرماؤندے سن پترو ایئرپورٹ تو جہاز ہر روز چڑھدا ہے کہ نہیں جی. ہن تے ویسے کرونا دا مسئلہ ہے گھٹ ہی چڑھدا ہے, لیکن عام روٹین دے اندر ایئرپورٹ تو روز جہاز جڑا ہے وہ جناب چڑھدا ہے, لیکن کدی اخبار تے نہیں آیا جی اج فلاں ایئرپورٹ تو جہاز چڑھ گیا. لیکن جس دن جہاز ڈگ پوے نا اس دن اخبار تے آ جاندا ہے, ہوندا ہے کہ نہیں, ٹی وی تے آ جائے گی, خبر آ جائے گی, بریکنگ نیوز بن جائے گی. فرمایا ڈیلی لوگ بے حیائی بغیرتی کر رہے ہیں, لیکن کدی بھی اخبار تے نہیں آئے گا, کدی ٹی وی چینل تے نہیں آئے گا, لوگ لائٹ لیندے نے, کوئی رولا نہیں. لیکن جدوں کتے شومیے قسمت مولوی کو ایک کم سرزد ہو جائے تے پھر وہ کرنٹ موضوع بن جاندہ ہے, بریکنگ نیوز بن جاندی ہے, پھر جگہ جگہ تو دا تبصرہ ہوندہ ہے. صاحب فرماؤندے سے نے دا مطلب ہے کہ اے لوگ سمجھ دینے بھی ساڑھا تے کم ہی ایسی تے ہیں ہی ہو جائے. لیکن علماء نو اللہ نے ایک خاص مقام دیتا ہے کہ اندے اندر شک کوئی نہیں. جڑا رہبر ہوندہ ہے, جڑا رہنما ہوندہ ہے نا, اندے تے ذمہ داریاں بھی زیادہ ہوندیاں ہیں.
اندے تے پابندیاں بھی زیادہ عائد ہوندیاں نے۔ اس واسطے ایک پیڑے بندے دی آڑ دے اندر غلط بندے نو دوسرے جڑا صحیح بندہ ہے نا انہوں نشانہ نہیں بنانا۔ تے اللہ تعالیٰ دی چاہتے کہ لوگ علماء دے کل جان، اللہ دی یہ چاہتے، اللہ دی مشیت ہے، اللہ دی مرضی ہے کہ یار لوگاں دا تعلق علماء نال ہووے پیار والا، محبت والا، اچھا ہووے۔ تے آج وہ لوگ جڑے آندے نے جی وہ نہیں جی نہیں ان ٹائم آ گیا ہے جی ان مدرسے بند ہونے چاہیے دینے، انہاں واسطے میرا پیغام ہے اے حدیث پاک سماعت کرو تے اپنے ایمانہ نو تازہ کرو۔ آپ مسلمانہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک حضرت کعب احبار رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان فرماؤں دے نے، آپ فرماؤں دے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، ایک بندہ اللہ دی بارگاہ دے اندر آوے گا، حساب کتاب ہوئے گا، پتہ لگے گا نیکیاں تھوڑیاں نے گناہ زیادہ نے، اللہ پاک فیصلہ فرما دوے گا جہنم دے اندر لے جاؤ۔ ہن غور کر مسلمان فرشتے لے کے ٹر پین گے، اس بندے دے بارے فیصلہ ہو چکے ہے، اس بندے نو جہنم وال لے کے جدو چل پینے، اللہ پاک حضرت جبریل علیہ السلام نو فرماوے گا جبریل عرض کرنگے حکم رب جلیل، اللہ فرماوے گا دوڑ کے جاؤ، اے بندہ جندے بارے جہنمی ہون دا فیصلہ ہو گیا ہے، انہوں پچھو اندہ کسے عالم دین دے نال تعلق ہے سی یا نہیں سی ہے۔ اللہ پاک فرماوے گا انہوں پتہ کرو اندے کولو پچھو اندہ اٹھن بین کسے عالم دین دے نال ہے سی یا نہیں۔ حضرت جبریل علیہ السلام عرض کرنگے مولا اگر ہووے پھر کی ہووے گا، اللہ پاک فرماوے گا اے جبریل اگر اندہ تعلق کسے عالم دین دے نال ہویا، اندہ اٹھن بین کسے عالم دین دے نال ہویا، اس عالم دین دی وجہ تو میں اندی بخشش کر چھڑاں گا۔ حضرت جبریل علیہ السلام جانگے جا کے بندے نو پوچھن گے دس تیرا کسے عالم دین دے نال اٹھن بین ہوئے، آکھے گا نہیں مولا میرا کسے عالم دین دے نال اٹھن بین نہیں۔ حضرت جبریل علیہ السلام دوبارہ اللہ دے حکم دے نال پوچھن گے، اللہ تعالیٰ دے حکم دا نال پوچھن گے، فرمان گے بندیا اے دس اگر تیرا اٹھن بین نہیں سی تے پھر اے دس کسے عالم دین دے نال محبت کردہ سے یہ نہیں سے کردہ، آکھے گا مولا میں محبت بھی نہیں سا کردہ۔ اللہ پاک فرماوے گا جبریل نو پوچھو اگر محبت نہیں سی کردہ کسے عالم دین دے نال، کسے دسترخوان تے بے کے نے کدی کھانا کھادا ہوئے، آکھے گا مولا میں کدی عالم دین دے نال ایک دسترخوان تے بے کے کھانا بھی نہیں کھادا۔ اللہ پاک فرماوے گا جبریل انہوں پوچھو جے کھانا نہیں کھادا پتہ کرو اندے محلے دے اندر اندے بازار دے اندر گلی دے اندر کو عالم دین رہندہ ہوئے، آکھے گا مولا میرے محلے دے اندر عالم دین بھی نہیں سی رہندہ۔ اللہ تعالیٰ فرماوے گا اے جبریل اندے کولو پتہ کرو اندی نسل دے اندر کوئی عالم دین ہوئے، آکھے گا مولا میری نسل دے اندر بھی کوئی عالم دین نہیں۔ اللہ تعالیٰ فرماوے گا جبریل نو پوچھو اندہ نام کسے عالم دین دے نام تے رکھیا گیا ہوئے، آکھے گا مولا
میرا نام بھی عالم دین دے نام دی وجہ تو نہیں رکھیا گیا، اللہ پاک نے حد فرما دیتی۔ ستویں بات اللہ پاک فرماوے گا جبریل انہوں پوچھو، انہیں جناب اے عالم دین دے نال بیٹھا بھی نہیں، عالم دین نال محبت بھی نہیں کردہ رہا، عالم دین دے محلے دے اندر بھی نہیں رہندہ، عالم دین دے نال بے کے کھانا بھی نہیں کھادا، عالم دین دی نسل دے اندر بھی کوئی نہیں، عالم دین دے نام تیندہ نام بھی نہیں رکھیا گیا۔ اللہ فرماوے گا جبریل ذرا پوچھو تے صحیح، انہیں جناب اندہ کسے ایسے بندے دے نال یرانہ ہوئے، ایسے بندے نال دوستی ہوئے جندہ یرانہ اگے عالم دین دے نال ہوئے، اے بندہ بول کے کہے گا ہاں مولا میرا ایک یار سی، میرا ایک بیلی سی جندہ اگے دوستانہ تے یرانہ عالم دین دے نال سی، جڑا عالم دین دے نال بین والا سی۔ رب تعالیٰ فرماوے گا جبریل بندے نو واپس لے کے آ جاؤ، میں اپنا فیصلہ بدل چھڑے آئے۔ زندہ باد زندہ باد۔ اللہ تعالیٰ فرماوے گا جبریل انہوں واپس لے کے آ جو میں اپنا فیصلہ بدل دیتا۔ ہن مسلمانہ غور کر، فیصلہ آج دا جج کرے تے بدل دا او بھی نہیں، لیکن خالق کائنات جڑا بادشاہاں دی بادشاہ ذات اپنا فیصلہ کیتا بدل دیتا۔ کیوں؟ اللہ پاک دسنا چاہتا سی لوگو میری چاہتے وے، میری مرضی تے میری رضا اے وے، تسی علماء دے نال تعلق رکھو، اپنے علماء دے نال دوستانہ بنا کے رکھو۔ اج جناب علماء دے نال نفرت والا رشتہ تے رکھیا جاندہ ہے، بغض تے اناد والا رشتہ تے رکھیا جاندہ ہے۔ میں پھر وہی کہاں گا جو پیر نصیر الدین نصیر رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا، آپ فرماؤندے نے بے قدران او کچھ قدر نہ کیتی تے اساں کیتی خوب تسلی، دنیا دار پجاری زر دے اتے کتیاں دے گل ٹلی، بک بک روسن او اکھیاں تکے او اتے ویخ حویلی کلی، کوچ نصیر اساں جد کیتا اتے پہ جانی تھڑ تھلی، مسلمانہ ساڑھا المیہ بن گیا، خاص کر کے اہل سنت و جماعت دا اسی بندے دی قدر کدی جیوں دیا نہیں کیتی،
بندے دے قریب ہوندیاں کدی بندے دی قدر نہیں کیتی ہمیشہ قدر اندے مرن تو بعد کرنے اندے ٹر جان تو بعد کرنے اندی زندہ مثال ویکھ لو بابا دی خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ ساری زندگی نبی دی جناب عزت دا درس دیتا نبی دے احترام دا سبق دیتا نبی دی ختم نبوت پیرا دین دا درس دین دے رہے نبی دی عزت تے پیرا دین دا سبق تے درس دین دے رہے اسی جناب انہاں نو گالاں وی کڈیاں برا وی آکھیا انہاں دے خلاف سازشاں کیتیاں سازشاں رچائیاں لیکن جس دن جنا گیا ہے جڑے لوگ جناب انہاں دے خلاف بول دے سن انہاں دے خلاف بک بک کر دے سن او دن او بھی نالے رون دے سن نالے آندے سن بندہ چنگا سی نبی دی عزت دا درس دیندہ رہا ہے مسلمانوں خدا را اسی اپنا جناب نظریہ بدل لئیے اسی علماء دی قدر انہاں دی زندگی دے اندر کریے جدوں دنیا تو ٹر جانگے پھر انہاں دی قدر کرن دا فائدہ کوئی نہیں فائدہ او دو ہی ہوئے گا جدوں زندہ نے تے قدر کیتی جاوے جڑی حدیث میں بیان کی تھی ان دے اندر جناب تجھے سمجھ گئے ہو اللہ پاک دی مرضی ہے کہ لوگ علماء دے کول جان علماء نال پیار تے محبت کرن اچھا جیا تعلق رکھن میں نے اور ایک حدیث یاد آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی ایک خواہش سی ہر بندہ کلمہ پڑھ لے آپ دی چاہت سی آپ دی مرضی آپ خواہش کر دے سنا بھی کلمہ پڑھ لے آوی کلمہ پڑھ لے آوی کلمہ پڑھ لے جدوں جناب حضرت وحشی کلمہ پڑھنے واسطے آئے سرکار نے دعوت دیتی تے حضرت وحشی کلمہ پڑھنے واسطے آگئے وحشی کون نے جنہاں نے حضرت امیر حمزہ نو قتل کیتا حضرت امیر حمزہ دے قاتل جدوں نبی پاک دے سامنے آئے سرکار نے فرمایا اے وحشی کلمہ پڑھ لے مسلمان ہو جا وحشی کہن لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی میں نو اسلام دی دعوت کیویں دے سکدے جے تو ہاڈے قرآن دے اندر لکھیا ہے اللہ فرماوندا ہے اے لوگو زنا نہ کریا جے بدکاری نہ کریا جے نہ حق قتل نہ کریا جے اللہ دے نال شریک نہ ٹھہرایا جے وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ أَثَامًا جڑا بندہ ایک کام کرے گا انہوں میں عذاب دیواں گا اگی اللہ فرماؤں یُضَاعَفْ لَهُ الْعَذَابُ یوم القیامت وَيَخْلُدْ فِيهِ مُحَانًا اللہ فرماؤں جڑا بندہ زنا کرے بدکاری کرے اللہ نال شریک نہ شرک کرے جناب جڑا نہ حق قتل کرے دنیا دے اندر بھی سزا دیواں گا آخرت دے اندر میں ڈبل جدوں دے سزا دیواں گا ڈبل عذاب دیواں گا تے ہمیشہ جہنم دے اندر رہے گا آکھن لگے یا رسول اللہ میں تے سارے جرم کیتے شرک بھی کردہ رہا بدکاریاں تے زنا بھی کردہ رہا نہ حق قتل بھی کیتے میں نو تسی کیویں مسلمان ہون دا کہہ سکدے جے سرکار دی مرضی سی سرکار چاہندے سن مسلمان ہو جاوے اللہ تعالیٰ بھی سمجھ گیا میرے محبوب دی مرضی ہے اے مسلمان ہو جاوے انہاں جدو شرط رکھی اللہ نے قرآن اتار چھڑے آئے اللہ تعالیٰ قرآن اتارے اللہ فرمایا إِلَّا مَنْ تَابَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ اللہ فرماتا ہے محبوب نو فرما دیو جن نے گناہ کیتے ہون شرک کیتا ہوئے بدکاری کیتی ہوئے نہ حق قتل کیتا لیکن توبہ کر لے تے میں اودیاں خطاواں نو نیکیاں دے اندر بدل دیواں گا جدو نبی پاک نے قرآن پڑھ کے سنایا تے وحشی کہن لگا کملی والے اللہ پاک فرماؤں ہے پکی توبہ کر لے سونیا ہو سکتا ہے میں توبہ کرا لیکن پھر توبہ ٹوٹ جاوے میں جرم کر لواں پھر کی بنے گا سرکار نے اے نہیں فرمایا کہ جا دفع ہو جا نکل جا ایک ہی گل ہوئی کہ توبہ ٹوٹ جاوے سرکار نے فرمایا نہیں آیا میں جان نہیں دینا انہیں کیا کملی والے
والے اج توبہ ٹوٹ گئی تے میں کی کرانگا؟ اللہ پاک نے پھر قرآن نازل فرما چھڑیا ہے۔ اللہ پاک نے فرمایا اِنَّ اللَّهَ لَا يَغْفِرُ أَن يُشْرَكَ بِهِ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ۔ اللہ فرما دے کملی والے نو فرما دیو اللہ صرف شرک والا گناہ معاف نہیں کرے گا، باقی سارے گناہ اللہ معاف فرما دے گا۔ اللہ جنوں چاہے لمن یشاء، جن دے واسطے اللہ چاہے گا گناہ معاف کر چھڑے گا۔ جدوں اینی گل کیتی تے واشی پھر بولیا، کہن لگا کملی والے اللہ فرماؤں ہے لمن یشاء، جن دے واسطے اللہ چاہے گا ان دے گناہ بخشے گا۔ پتہ نہیں میرے واسطے اللہ چاہتا ہے یا نہیں چاہتا، میں نو کیویں پتہ لگے گا رب نے میری بخشش کیتی ہے کہ نہیں کیتی؟ میں تے کلمہ نہیں پڑھنا۔ اللہ پاک نے پھر قرآن نازل فرما چھڑیا۔ اللہ پاک نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ فرما دے سونیا کملی والے نہ لوگاں نو فرما دیو جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے نے، جڑے گناہ کر بیٹھے نے، اگر تسی گناہ کر لینے پریشان نہ ہویا جے لا تقنطوا من رحمت اللہ، کدی بھی اللہ دی رحمت نا امید نہ ہویا جے، کیونکہ اِنَّ اللَّهَ يَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا۔ اللہ فرما دے میری رحمت نا امید نہ ہویا جے، میں تواڈے سارے گناہ بخش چھڈاں گا، کیونکہ میں بڑا ہی بخشش کرن والا تے رحم کرن والا ہاں۔ جدوں قرآن دی آیا مبارکہ نازل ہوئی تے حضرت واشی کہن لگے کملی والے جو میں چاہتا سا رب نے او عطا کر چھڑیا ہے۔ انہوں اندازہ کرو کہ کلمہ کنے پڑھنا ہے؟ واشی نے۔ تے جے کلمہ پڑھ لیندہ تو فائدہ کندہ سی؟ واشی دا سی نا جی، سرکار دا کی فائدہ ہونا سی؟ مطلب سرکار دا اگر وہ کلمہ نام ہی پڑھ دا تو سرکار دے کوئی مقام سے کمی تے نہیں سی نا آنی، کوئی فرق نہیں سی آنا۔ لیکن عجیب بات ہے کلمہ بھی انہیں پڑھنا ہے، فائدہ بھی ہوندہ ہے تے شرطاں بھی اور رکھ رہے ہیں، شرطاں بھی اور رکھ رہے ہیں۔ کدی آندہ سونیا میں تے گناہ کر بیٹھا تے میرے گناہ تے بخشے نہیں جانگے، تے اللہ نے قرآن اتار دیتا فرمایا تو کلمہ تے پڑھا سی تیرے گناہ بخش چھڑا گے۔ تے پھر کہن لگا بھی جے میری توبہ ٹوٹ گئی تے پھر تے اللہ نے پھر قرآن اتار دیتا فرمایا سونیا مرضی تیری ہوئے تے اسی کیویں نہ منیے، رضا تیری ہوئے چاہت تیری ہوئے، تے اللہ نے قرآن اتار دیتا فرمایا سونے انہوں کہہ دیو صرف شرک نہ کرے، شرک نہ کرے، باقی گناہ بخش چھڑاں گے۔ تے پھر بھی انہیں کیا کہ کملی والے اللہ فرماؤں لی میں یشا جندے جندے چاہواں گا بخشاں گا، تے جے رب نے میرے نہ بخشنے چاہے تے پھر میرا کی بنے گا؟ تے اللہ نے پھر قرآن اتاریا فرمایا سونے انہوں فرما دیو لا تقنطوا من رحمت اللہ، او میری رحمت نہ امید نہ ہویا جے یغفر الذنوب جمیعا، اللہ تو اڑے سارے ہی گناہ بخشے چھے۔ انہیں مرضی سی سرکار دی کہ کلمہ پڑھ لے تے اللہ قرآن اتار رہا ہے، قرآن اتار رہا ہے۔ ان جدوں واشی واسطے اتریاں نہ آیتاں تے کملی والے تے دجے بھی صحابہ بیٹھے سن تے کہن لگے کملی والے جے اے گناہ ساڑھے کو ہو گئے تے پھر جڑے انہیں گناہ دسے نے کوئی معاملہ بن گیا تے یا رسول اللہ جے گناہ ساڑھے کو ہو گئے، سرکار نے فرمایا پریشان نہ ہو، ان دے واسطے نہیں اتریاں تواڈے ساریاں واسطے اتریاں نے آتے۔ ان واشی ویکھو سرکار دی چاہت سی کہ کلمہ پڑھ لے، اور کون ہے واشی؟ سرکار دے سکے چاچے دا قاتل ہے۔ اور جدو انہیں قتل کیتا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو آپ دا مسلح کیتا گیا، آپ دی شکل بھی گاڑی گئی، آپ دا نک جڑا مبارک کٹیا گیا، کن کٹے گئے، ہونٹ کٹ دیتے گئے، اکھاں کٹ دیتیاں گئیاں، آپ دا کلیجہ مبارک بار کٹ دیتا گیا۔ 63 سال دی زندگی دے اندر میرے تے تواڈے کریم آقا نو پہلی مرتبہ جلال آیا، اور آپ نے فرمایا کہ کاش کتے ہو لوگ میرے ہاتھ وچ آن جنہاں میرے چاچے نال حال کیتا ہے نا،
تے فرمایا میں بھی انہاں نال یہی حق کراں. اتنا جلال اور اتنا پیار سی اپنے چاچے دے نال. لیکن اس چاچے دے قاتل دے بارے بھی سرکار دی خواہش سی بھی یار کلمہ پڑھ کے تے جنت والے پاسے ٹر جائے. ایویں رب دی مرضی ہے کہ لوگ علماء نال پیار کر کے جنت والے پاسے ٹر جان. تے اللہ نے کنیاں رہتاں دتیاں اور فرمایا ان دے نال محبت ہی کر لیا جے. علماء نال انہاں نال محبت کر لو جے اے نہیں تو انہاں دے نال بہ کھلو جایا کرو کول بہ جایا کرو. جو اے بھی نہیں کر سکتے کدی دعوت تے بلا کے کٹھے کھانا ہی کھا لو. وہ چلو بلا نہیں سکتے کدی انہاں دی دعوت ہی ٹر جایا کرو کٹھے بہ کے کھانا کھا لو. وہ جو اے بھی نہیں کر سکتے تے کم از کم اس محلے دے اندر کر لو جتھے عالم دین دا گھر ہوئے. اس محلے دے اندر کر لے لو. اسی تے مسجد تو دور ٹر جانے ہیں. اسی جانے بھی مسجد دے لاگے گھر نہیں ہونا چاہیے کہ سویرے اذان ہوے تے نیندر ہی نہ اگڑ جائے ساڈی. ٹھیک ہے عالم دین محلے وچ ہوے تے سانوں تے زیادہ مسئلہ بن جاندا ہے. اللہ نے فرمایا جی اے بھی نہیں کر سکتے نا تے کم از کم اپنی نسلاں دے وچ ایک عالم دین تیار کر لو. اپنی نسلاں دے اندر ایک عالم دین تیار کرو. اوے جے بھی نہیں کر سکتے تے اپنی اولاداں دے نام علماء دے ناماں تے رکھو. تو جے اے بھی نہیں جے کر سکتے تے کم از کم انہاں بندیاں نال تے رابطے رکھو جنہاں دے اگوں تعلق علماء دے نال نے. یار سوچو سوچن والی گل ہے. میں دعوت فکر دینا چاہنا وہ جیڑا بندہ عالم دین دے نال بہ جائے اللہ ان دی بخشش کر دیندا ہے. حدیث وچ ہے میں حدیث الحمدللہ ذمہ دار جڑا عالم دین دے نال بہ جائے اللہ ان دی بخشش فرما رہا ہے. نال نہیں بیٹھا صرف محبت کردا رہا ہے. علماء دے خلاف نہیں بولیا محبت کردا سی تے اللہ ان دی بھی بخشش کر دیندا ہے. جڑا بندہ نال بیٹھا بھی نہیں محبت نہیں کردا وہ کتے مطلب کھانے تے کٹھے ہو گئے تے جس دسترخوان تے عالم دین بیٹھا سی اس دسترخوان تے بیٹھ کے روٹی کھا لئی اللہ فرماؤندا میں دی بھی بخشش کر چھڈاں گا. جے او بھی نہیں تے کسے محلے دے اندر عالم دین رہندا سی تے اس نسبت نال ہی اونے محلے چ گھر لے لیا وی یار اس محلے دے وچ عالم دین رہندا ہے. اللہ فرماؤندا اون دی اینا کو لگاؤ اینا کو جڑا تعلق ہے نا وہ بھی اون دی بخشش دا ذریعہ بن جائے گا. او جے اے بھی نہ ہویا تے اون دی نسل دے اندر کو عالم دین ہویا نسل دے اندر عالم دین ہویا پھر بھی بخشش کر چھڑاں گا. تے جے نسل دے اندر بھی نہیں ایندا نا ایندے ماں پیو نے رکھیا وی یارو فلانا عالم دین بڑا چنگا ہے تے اسی اوندا نا جڑا نا اپنے پتر نو نا دینا ہے اپنے پتر دا نا اوندے نا تے رکھنا ہے تے فرمایا ایندا نا کسی عالم دین دے نام تے رکھیا گیا پھر بھی بخشش کر دیاں گا. تے جے سارے کم نہیں سن ایندا تعلق اس بندے نال ہوے جندا اگے تعلق عالم دین دے نال ہے تے فرمایا میں پھر بھی بخش چھڈاں گا. یار جی اینے واسطیاں نہ رب بخش رہا ہے تے پھر سوچو عالم دین دا مقام کی ہوئے گا. پھر اسی جناب ٹھلے جی زبان نال بہ کے کہہ دئیے او نہیں سارے مولوی کو جہی ہوندے نے تے پھر بدبختی ہے ساڈی کہ نہیں ہے جی. پھر ہے نا اسی موٹر وے بنا رہے ہیں جہنم والے پاسے جان واسطے بھی بغیر ٹکٹوں لگے جائیے اور ادھر ٹول پلازا بھی کوئی نہیں جائے گا. ہاں جی یہ بات ہمیشہ ذہن دے اندر رکھیا جائے. ساڈے گھر کوئی پرانا آ جائے ساڈے گھر کوئی پرانا آ جائے نا تے انہوں کو بندہ گال کٹ دے تے چودھری صاحب بھوت پیندے نے آندے نے تیری جرت کیویں ہوئی ہو میرے پرونے نو گال کڈن دی میرے پرونے نو گال کڈن دی. یہ تے دنیا دا چودھری 2 کلیاں دا 4 کلیاں دا 10 کلیاں دا مربے دا مالک ہے. اوے اے علماء اس نبی دے پرونے نے جیڑا کل کائنات دا مالک ہے. سرکار نے فرمایا جڑے دین دے طالب علم نے میرے پرونے نے یہ میرے مہمان نے تے جے ساڈے پرانے نو کو گال کڈے تے ساڈی جناب غصے والی رگ پھڑک پیندی ہے تے بی پی ہائی ہو جاندا ہے تے پھر جے کل نو سرکار نو پتہ لگا بھی ہے میرے پرانے نال چنگا نہیں کردا رہا سلوک تے سرکار پھر اودے نال کی سلوک کرن گے جی توجہ ہے. اور پھر ویکھو سرکار دی خواہش ویکھو سرکار نے فرمایا میرے غلاموں او میرے امتیو جے میرے کول تسی آنا ہے او جے میری غلامی دا پٹا اپنے گل دے اندر پانا ہے تے کیویں کر کے آنا ہے. فرمایا میں تانوں دسنا میرے کول آنا کیویں ہے تساں میری غلامی دا پٹا اپنے گل دے اندر کیویں کر کے پانا ہے. سونیا کیویں پائیے. فرمایا اغدو عالمان اوے عالم دین بن جاؤ عالم دین بن جاؤ. سونیا جے عالم دین نہ بن سکیے تے پھر فرمایا او متعلمان پھر طالب علم بن جاؤ پھر طالب علم بن جاؤ.
تے سونیا جی او بھی نہ کر سکیے نہ ٹائم ہی نہ ہوئے تے فرمایا او مستمیان، اور فرمایا پھر انہاں دیاں گلاں سنن والے بن جاؤ، انہاں کول بیٹھ کے انہاں دیاں گلاں سنیا کرو۔ کملی والیا جی انہاں بھی ٹائم نہ ہوئے، بزنس لمبا چوڑا ہوئے، بہن دا ہی ٹائم نہیں، کول جناب آن دا ہی ٹائم نہیں ہے گا۔ فرمایا کوئی گل نہیں، او محبن، او عالم دین نہیں بن سکدے نہ صحیح، طالب علم نہیں بن سکدے نہ صحیح، انہاں دیاں گلاں نہیں سن سکدے نہ صحیح، لیکن پھر چوتھا کام کریا جے محبن، او انہاں نال محبت کرن والے بن جاؤ، انہاں نال۔ اگے سرکار نے فرمایا فلا تکن الخامس، اور فرمایا جے کرنے جے تے چوں کماں دے وچوں ایک کام کر لیا جے، فلا تکن الخامسہ، فرمایا پنجواں کام نہ کریا جے، پنجواں کام نہ کریا جے۔ کملی والے او کی؟ فرمایا انہاں دے خلاف نہ جر جایا جے، وہ انہاں دے عیب نہ بیان کریا جے، انہاں نال دشمنی نہ لے لیا جے، بغض تے اناد والا تعلق نہ رکھیا جے۔ کملی والے کیوں؟ فرمایا فتہلکا، وہ تباہ ہو جاؤ گے، سرکار نے فرمایا ہلاک ہو جاؤ گے، فتہلک، تیرا ستیہ ناس ہو جائے گا جے تو انہاں دے نال دشمنی لے لئی۔ انہاں اندازہ کرو سرکار دی خواہش کی ہے کہ یا بندہ عالم دین بن جائے۔ اج اسی بہ کے نا مولوی کھاندے ہی بڑھانے یار، یہ دا ٹیڈ ویکھو مولوی دا، توبہ توبہ توبہ، بڑا مولوی حلوہ کھاندا ہے یار، ساڈا تے مولوی حلوہ ہی بڑا کھاندا ہے۔ میں کیا بھی چلو حلوے لی دکان تے ٹر جانے ہیں، شرک پور چمن سویٹ سویر سویرے ناشتہ لاؤندے انہوں پوچھنے ہیں بھی یار ذرا مہربانی کر کے دسو بھی تہاڈا جڑا حلوہ ہے پورا تسی پراز جی بنائی ہوندی ہے، یہ سارے مولوی کھاندے نہیں یا داڑیاں تو بغیر والے کھاندے ہیں؟ داڑیاں جنہاں نہیں رکھیاں یہ سارے لے کے جاندے نہیں، یہ سارا حلوہ تہاڈا مولوی داڑیاں نہیں لے کے جاندے۔ پھر جے کسی نو کہہ دیو نا جی اپنے پتر نو یار عالم دین بنا دیو تو آندا نا کھائے گا کتھوں، بھکھا مارنا ہے۔ اچھا جے کوئی ہور بنیا ہوئے تو انہوں آتے نے کھاندہ ہی بڑا ہے، پتہ نہیں کتھوں آؤں ہے انہوں، ہاں جی تے جے انہوں کہہ دیو نا تو اپنا پتر بنا لے تاکھے گا کھائے گا کتھوں، عجیب جے فلسفہ ہے۔ ایک مطلب اے آ کہ کھاندے بڑا نے، دوجہ فلسفہ اے آ کہ جے میرا پتر بن گیا اللہ علیہ جے مولوی بہتا کھاندے تے پھر تو اپنے پتران عالم دین بنا، رب کھلا رزق عطا فرمائے گا۔ تے جے اپنے تو نہیں بنا رہے آنا ہے بھی کھائے گا کتھوں پیوے گا کتھوں بھوکا مارنا ہے، تے پھر اے ہوئی نظر اے ہوئی نظریہ اے ہوئی سوچ ادھر بھی رکھ، جے غیر ہوئے تے وہ بڑا کھاندا ہے، اپنا ہوئے گا تے کھائے گا کتھوں۔ ساڑھے استاد صاحب فرماؤندے سن دنیا دے اندر کوئی بھی بندہ ہوئے، کوئی بھی بندہ ہوئے، فرماؤندے سن پتر کدی بھی نا اس گل تے احساس کمتری دا شکار نہیں ہونا یار وہ فلانے دی کوٹھی کڈی آل ہے، وہ فلانے نے گڈی یار کڈی چنگی رکھی ہے، فلانے دا یار تو ویکھ کہ کنے اندے کول پیسے نے دولت ہے۔ فرمان لگے ہو جڑی دولت رب نے تانوں دتی ہے نا کائنات چ کسے ہور نوں نہیں جے دتی رب نے، اللہ نے کسے ہور نوں، کیونکہ سرکار دی حدیث پاک کہ من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین، سرکار فرماؤندے نے جن دے نال اللہ چنگا کرنا چاہے، جن دے نال اللہ چنگا کرنا چاہے، اللہ انہوں بادشاہ نہیں بناؤں دا، اللہ تعالیٰ انہوں کوٹھی نہیں دے دیندہ، اللہ انہوں کار نہیں دے دیندہ، چدرہ نہیں دے دیندہ، میں ناظم نہیں بنا دیندہ، ایم پی اے یا ایم این اے نہیں بناؤں دا، مولا کی بناؤں دا ہے؟ اللہ دے محبوب نے فرمایا انہوں اللہ عالم دین بنا چھڑ دا ہے۔ اور بخاری شریف دی حدیث پاک ہے، سرکار نے فرمایا تو انہوں پتہ ہے توڑے جو بہترین کون ہے؟ یا رسول اللہ کون ہے؟ ہن اسی تے مولویاں نوں تے سب تو گھٹیا ترین سمجھنے ہیں نا، مولوی کولوں کو گل ہو جائے تے پھر ساڈا غصہ ہی نہیں مردا، کسے چودھری کول گل ہو جائے نا تے پھر اسی آنے چلو یار غصہ پینا بھی سنت ہے، اگوں پتہ ہے نا بندہ بھارا ہے تے گل پھر آنے نہیں وہ سرکار دی سنت ہے، غصہ پی جانا بھی تے سرکار دی سنت ہے نا، اگلے انہوں معاف کر دینا بھی سنت ہے، تے جے کتے بیچارے مولوی کولوں کو گل ہو جائے نا تے پھر اسی ساڈا غصہ مردا ہی نہیں، ہٹ کے ہونے آسی ادھروں مطلب تھوڑا جا لیا ولاواں لیا تے پھر مولوی دے خلاف اوتھے بیٹھے تے مولوی دے خلاف پروپیگنڈا۔ اللہ تعالیٰ دے محبوب نے فرمایا تانوں میں دساں تواڈے جو بہترین کون ہے؟ فرمایا چودھری بہترین نہیں جے، اے جڑے مطلب زمیندار جگیردار اے بہترین نہیں جے، بادشاہ وزیر جگیردار نہیں بہترین، یا رسول اللہ کون نے؟ فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ،
فرمایا تواڈے جو بہترین ہے تے او بندہ جڑا خود قرآن سکھ بھی رہا ہے تے قرآن سکھا بھی رہا ہے۔ تو اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے۔ جو میں آخر دے اندر دعوت فکر دینا چاہنا، جو میرا پیغام ہے وہ صرف یہ کہ جس بندے نو اللہ نے یہ دولت عطا فرمائی ہے نا، ان دی ذات نو نہ ویکھو، ان دی قوم نو نہ ویکھو کہ یار یہ تو موچیاں دا منڈا ہے یا یہ تیلیاں دا منڈا ہے، کمیاراں دا منڈا ہے، نا، یہ ویکھو کہ اللہ نے انہوں دولت کیڑی عطا فرمائی، اللہ نے انہوں دولت کیڑی عطا فرمائی۔ تے جو دین دا عالم ہے، میرے آقا دا وارث ہے، تے پھر ان دی ذات نو ویکھ کے ان دا حیا نہ کرو، بلکہ وارث ویکھو کہ کس ذات دا ہے، وراثت کندی چکی پھر دے۔ سرکار نے فرمایا من قالا انظر ما قالا لا تنظر من قالا، اور فرمایا جدو کوئی گل کر رہا ہوئے نا، ان دی گل کرن والے نو نہ ویکھو بلکہ اے ویکھو کر کندی رہا ہے۔ انظر ما قالا، ویکھو گل کندی کر رہا ہے، اے نہ ویکھو لا تنظر من قالا، کرن والے نو نہ ویکھو کرن والا کون ہے، اے تے کمیاں دا منڈا ہے اسی نو ایندی مان لئیے، نا، فرمایا گل ویکھو کندی کر رہا ہے۔ تے جے وہ نبی دا وارث ہے تے اسی ایک پیڑے بندے دی وجہ تو سارے معاشرے نو گندہ نہیں کہہ سکتے، سارے شعبے نو گندہ نہیں کہہ سکتے، سارے ادارے نو گندہ نہیں کہہ سکتے۔ اور پھر ہمیشہ یاد رکھے آج اگر دین اسلام موجود ہے تے انگریز بھی اس بات نو تسلیم کر گیا، کہنے لگا اگر علماء نہ ہوندے تا جو دین بھی نہ ہوندہ، اگر رتی دین دا اسلام دا ساڑھے اندر ہے نا تے علماء دی وجہ تو، اگر آج نبی دی کو عزت ہے تے علماء دی وجہ تو، ساڑھے کار بچہ پیدا ہو جائے تے اسی تے اذان نہیں پڑھ سکتے انہوں دکانہ دے اندر، سانوں تے اذان تے تکبیر دے اندر فرق دے ہی پتا نہیں، اللہ ماشاءاللہ چند لوگوں پتا ہوئے، زیادہ تر نو تے لوگوں یہ نہیں پتا بھی اذان پڑھنی کیڑی ہے، تے کیڑے کان چ اذان پڑھنی ہے، کیڑے کان چ تکبیر پڑھنی، اتھے بھی مولوی، جے جوان ہویا تے اندے نکاح ہویا تے پھر بھی مولوی، جے طلاق ہو گئی تے پھر بھی مولوی، جے اے مر گیا تے غسل دینا ہے تے پھر بھی مولوی، کفن دینا ہے تے پھر بھی مولوی، جنازہ پڑھنا ہے تے پھر بھی مولوی، قبر دے اندر پانا ہے تے پھر بھی مولوی۔ اوہ تیری پیدائش تو لے کے قبر دیاں کندھاں تک تے تینوں مولوی دی ضرورت ہے، علماء دی ضرورت ہے، تے پھر اٹھ کے انہاں علماء دے بارے اسی گلاں کریے، تین دا مطلب ہے کہ ساڑی بدبختی ہے۔ اور پھر آخری بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جمیں سانو ایتھے علماء دی لوڑ ہے نا، دنیا دے اندر کوئی مسئلہ پوچھنا ہوئے تو علماء کول جانے ہیں، فرمایا کل قیامت نو جنت اندر جدو ٹر جانا نا تے اتھے بھی علماء دی لوڑ پینی سے، علماء دی لوڑ اتھے بھی، اللہ نے اتھے بھی لوگاں نو علماء تو بے نیاز نہیں رکھیا، علماء دی کتنی شان ہے۔ اللہ فرماؤں تسی ایتھے ہو تے ایتھے بھی تسی مطلب تہاڈی محتاجی ہے لوگاں نو۔ بلکہ میں حدیث پاک پڑھ رہا سا، سرکار نے فرمایا کہ جڑا حافظ قرآن ہے وہ 10 بندیاں دی بخشش کروائے گا اپنے خاندان دے، 10 بندیاں۔ جڑا حاجی ہے حج کر کے پھر حج تے قائم بھی رہا ہوئے، چھری تیز نہ کر لی ہوئے بھی شرط ہے، حاجی نے حج بھی بچایا ہوئے اپنا تے او کرے گا 50 بندیاں دی بخشش کروائے گا اللہ کو سفارش کر کے۔ تے جڑا شہید ہوئے اللہ تے اللہ دے رسول دے دین تے خاطر کلمہ الہ کلمت اللہ دی خاطر شہید ہو گیا تے او 70 بندیاں دی بخشش کروائے گا۔ تے فرمایا جڑا عالم دین ہوئے نا او تے انلیمیٹڈ ہی کروا چھڑے گا، بلکہ جدو عالم دین جان لگے گا نا تے اللہ فرمائے گا ٹھہر جو 1 منٹ ہلے نہیں جانا جنت سے، یا اللہ کیوں سارے جا رہے ہیں، اللہ فرمائے گا ٹھہر جو جننے تواڈے شاگرد نے سارا دی سفارش کرنی ہے تساں، اور جنہیں تواڈے نال محبت کرنے والے حدیث نہ ہوئے میں ذمہ دار۔ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ نے ملفوظات الحضرت وچ حدیث پاک نو ذکر فرمایا، آپ فرماؤندے نے اللہ پاک انہاں علماء نو کھلار دے گا، روک لے گا، اللہ فرمائے گا جنہیں تانوں وضو کرایا نا اون دی بھی سفارش کرو، اور جنہیں تانوں کھانا کھلایا اون دی بھی سفارش کرو، جنہیں تانوں پانی پلایا اون دی بھی سفارش کرو، اور اپنے جنہیں تواڈے شاگرد نے سارے دی سفارش کرو۔ یحییٰ ابن اقسم فوت ہو گئے، عالم دین سن لیکن اب چھوٹے موٹے گناہ بھی سن، شاگرداں نو پتا سی بھی ساداں کولوں چھوٹے موٹے کام ہو جاندے نے، فوت ہو گئے تے اس کے شاگرد نے ویکھیا خواب دے اندر تے ماحول بڑا چنگا سی تے دل چ خیال آیا بھی گناہ تے ہے سن، یہ بخشش کیویں ہو گئی؟ پوچھیا استاد جی کی بنیا، اے کی معاملہ بنیا؟
وہ کہن لگے پتر جدوں میں آیا نا قبر دے اندر تے فرشتے آئے میرا حساب کتاب کرن تے انہاں آ کے مینوں لگے سوال کرن تے میں پہلے پوچھا میں ایک منٹ ٹھہر جو بھئی میں عالم دین تے ساری زندگی لوگاں نوں حدیثاں پڑھ پڑھ کے سناوندا رہا ایک حدیث تانوں بھی سنانی ہے ایک حدیث تانوں بھی سنانی ہے انہاں کہا جی کیڑی کہن لگے کہ مینوں حضرت عبدالرزاق نے حدیث بیان کی تھی اے امام بخاری دے استاد نے انہوں نے حضرت معمر تو انہوں نے فلانے تو کردیاں گل اپڑی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تک انہوں نے اگر روایت کی تھی سرکار تو تے سرکار نے فرمایا اللہ فرماؤندا ہے من شیبہ فی الاسلام او کما قال کہ جیڑا بندہ اسلام دے اندر بڑھا ہو جائے جن دے وال علم دین حاصل کر دیاں اور سکھا دیاں لوگاں نو وال چٹے ہو گئے اللہ فرماؤندا ہے اس بندے نو عذاب دیندیاں مینوں شرم آندی ہے مینوں شرم آندی ہے تے فرمان لگا ہے اوے اللہ فرماؤندا ہے انہوں عذاب دیندیاں مینوں شرم آندی تے تسی مینوں عذاب دین دے چکر وچوں اللہ تعالیٰ کی طرف آواز آئی کہ عبدالرزاق نے سچ کیا سی معمر بھی سچ کیا سارے راویاں سچ کیا وہ عائشہ صدیقہ بھی سچ فرمایا میرے نبی بھی سچ فرمایا لہذا انہاں دے سچ دی وجہ تو میں دی بھی بخشش کر چھڈی ہے تو مسلمانوں اللہ پاک سانو علماء دی قدر کرن دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ